آؤ تو عزت والے دی گل سناواں جنہاں رب نے عزت عطا فرمائیاں۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک نبی علیہ السلام دا صحابی دنیا تو رخصت ہویا۔ سید الانبیاء امام الانبیاء دے الفاظ مبارک سنو، میری سرکار بولے، آپ نے لب مبارک کھولے، میرے نبی علیہ السلام نے موتی رولے، فرمایا میرے صحابہ جلدی چلو جلدی چلو، چل کے سعد نو نوائیے کتے آسمان دے فرشتے نہ نوا جان۔ کہو سبحان اللہ۔ اور نبی علیہ السلام نے فرمایا سعد دی موت تے اللہ دا عرش بھی چوم گیا ہے۔ اور تیسرے الفاظ نبی علیہ السلام دی ذات پاک دے سنیا جے، فرمایا سعد دے جنازے دے نال 70,000 فرشتہ آسمان تو نازل ہویا جڑا اس تو پہلا زمین تے نہیں آیا۔ سبحان اللہ۔ اور جنہاں نو عرش والے نے عزتاں دتیاں، جنہاں نو خالق کائنات مالک کائنات نے عزتاں عطا فرمائیاں، کیا بات انہاں دی عظمت دی کیا بات ہے، انہاں دی عظمت دی کیا بات ہے۔ میرے دوستو سنو ذرا، پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے دے یار سارے دے سارے عزت والے، تائیں قرآن پاک نے انہوں دے بارے ذکر فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یامرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ أُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ فرمایا لوگو جنہاں جڑے میرے مصطفیٰ تے ایمان لے آئے، جڑے میرے مصطفیٰ علیہ السلام تے ایمان لے آئے اور میرے مصطفیٰ دی عزت کی تھی، میرے پاک پیغمبر دا ساتھ دیتا، رب ذوالجلال فرما دینے جنہاں میرے مصطفیٰ دی عزت کی تھی علیہ السلام، میں انہاں نو عزت عطا فرمائی، نالے عزت بھی دیتی نالے جنت بھی دیتی۔ جنہاں نے عزت کی تھی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی، تائیں تو میں دعوت دینا چاہنا ہوں کہ بندگڑھ دے اندر اپنے اردہ گرد آن والے پروانیاں نو آؤ سنو، یاری دیلوں دیلوں رب نال جوڑ بندیا، بوا پروردگار دا نہ چھوڑ بندیا۔ او پتری سارا پنڈ بیٹھا ہے، تو کی کٹا کھولن لگا؟ جو میں انشاءاللہ الرحمن چند باتاں کر کے تو کو اجازت چاہنا سنیا ذرا پروانے ہو۔ میں بھی اللہ جانتا بڑا تھکیاں، میں پرسوں آیا ہوں لاہور ایئرپورٹ تے 4 بجے اتریا، جلسہ سی حافظ آباد دے کول، کل جمعہ پڑھایا لالا موسیٰ، رات تقریر کی تھی ڈسکے کول، میں سفراں وچ نیند بھی پوری نہیں ہوئی۔ آج میرے اللہ دا اتنا کرم ہویا ہے کہ امی جی دی قبر نو اللہ پاک جنت دی کیاری بنائے۔ بڑی دیر تو نا چادر ایک سنبھال کے رکھی سی، ماں جی جیڑی چادر اتے لیندے ہوندے سن، تو آج میں ٹوپی دے اتے میں سمجھنا آج ساری دنیا دی دولت میرے سر تے وے۔ اللہ پاک انہاں دی قبر نو جنت دا باغیچہ بنا دے۔ تو اتنی تھکاوٹ دے باوجود میں اپنے آپ نو بالکل ذری جنی تھکاوٹ محسوس نہیں کر رہا۔ رب دا بڑا کرم، مالک دا بڑا فضل ہو گیا، مالک مہربان ہو گیا، مالک دی رحمت دا نزول ہو گیا، مالک میرے دوستو راضی ہو گیا، مالک خوش ہو گیا۔ آؤ میں جڑی بات تواڈے گوش گزار کرنا چاہنا، جڑا رب العالمین دے نال پیار کرے انہاں عزت والیاں دی، جڑا عزت کردا ہے اللہ فرما دے میں انہاں نو عزت بھی دیتی، نبی سونے دی عزت کرنے والیاں نو عزت بھی دیتی تے جنت بھی دیتی۔ سبحان اللہ، جنت بھی عطا فرمائی۔ اور پھر دیکھو نبی علیہ السلام نے نام لے کے فرمایا میرے تیرے پیر و مرشد محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात पाक ने फरमाया अबू बकरिन फिल जन्ना व उमर फिल जन्ना व उस्मान फिल जन्ना व अली फिल जन्ना। नाम ले ले के फरमाया फलामी जनती फलामी जनती फलामी जनती। खालिक के कायनात ने फरमाया सोने यार बड़े वफादार बड़े सज्जन बड़े शागिर्द बड़े परवाने बड़े तुहाडे यार वफादार बड़े कसीर तादाद किदा किदा ना लवोगे थक जाओगे। मैं आप ही रब ऐलान फरमा देना जेड़े तुहाडे लड़ लग गए सारे ही जन्नती। गूंज पा दियो कहो मिल के सुबहान अल्लाह। एक बारी फिर आखो इस वास्ते मालिक नाल प्यार ते पाओ यारी ते लाओ यारी दिलों दिलों रब नाल जोड़ बंदिया बुआ परवरदिगार दा ना छोड़ बंदिया ओदे दर उत्ते तू कदी आया ही नहीं प्यार परवरदिगार नाल पाया ही नहीं बख्श दिते ओने डाकू ते चोर बंदिया बुआ परवरदिगार दा ना छोड़ बंदिया पैदा कीती रब ने सारी कायनात सब नालों आला सोने मदनी दी ज़ात साडे पीर जिया बदरे मुनीर जिया साडे पीर जिया बदरे मुनीर जिया साडे पीर जिया नहीं हो कोई होर बंदिया बुआ परवरदिगार दा ना छोड़ बंदिया। गौर नाल सुन ले मेरे ऐलान नू सीने नाल ला लै हदीस ते कुरान नू तेनू आखदा तेनू आखदा मंजूर कमजोर बंदिया बुआ परवरदिगार दा ना छोड़ बंदिया। मेरे तेरे पीरो मुर्शद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी खिदमत आलिया दे अंदर देखो इज्जत कुरान दी इज्जत कितनी है और नबी अलैहिस्सलाम दे फरमान दी इज्जत कितनी। पाक पैगंबर अलैहिस्सलाम दी खिदमत आलिया दे अंदर हाजिर होने वाली हाजिर होई सोनियो मैं तुहाडे नाल शादी करना चाहनी हाँ। पाक पैगंबर अलैहिस्सलाम नहीं बोले आप दा मकसद है सी मैं शादी नहीं करना चाहता सहाबी कोले सोनियो मेरी शादी कर दियो। नबी अलैहिस्सलाम ने फरमाया हक महर वास्ते कोई चीज़ लैके आ सोनियो घरों कुछ नहीं मिलया फरमाया लोहे दी अंगूठी लै आ सोनियो कुछ नहीं मिलया कोई चादर ही लैके आ सोनियो कुछ नहीं मिलया। ये उठ के जान लगा मेरी सरकार ने बुला लिया जिवें मौलाना बिनियामीन आबद साहब ने बयान किया ना नबी अलैहिस्सलाम ने ऊँट ले लिया उत्थे पहुँचे चांदी दे दी थी ये तुर पिया फरमाया उरा आ मेरे सहाबी जाबिर ओह रज़ी अल्लाह बोलो जाबिर उरा आ। मैनू इंज लगता जो नबी अलैहिस्सलाम ने फरमाया जाबिर शेर बहादुर उरा आ उरा मेरा प्यारिया जाबिर उरा और मेरा सोने शहजादिया उरा सोने की आर्डर ऊँट भी लै जा चांदी भी लै जा पीर होवे ते इहो जिहा कसमे खुदा पीर होवे ते इहो जिहा इत्थे पीर जनाब कट्टा लै जांदे ने वच्छा लै जांदे ने लेला मेरे को कुछ होर ना सुन लिया जे मैं मसीते खलोता जे जाते है कुकड़ भी कट दियो मैं कुकड़ भी लैके जाना तेरा खाना खराब हो जाए ना इन्हों फजर की नमाज दसी आ ना जोर दी ना असर दी ना मगरब दी ना इशा की नमाज का ना नहीं लेंदा जांदिया तेनू कट्टा देन दुआ करो अल्लाह इहो जिहा पीरां नूं हिदायत अता फरमाए। और सुनो साडा ऐलान जब तक मकी है जब तक मकाए जब तक जमी है जब तक जमाए जब तक अर्ज़ो समा दा निज़ाम कायम ते दायम रहेगा गुलिस्ताना च गुल ने चमनस्ताना च फुल ने बुलबुला चहकदियां ने कलियां महकदियां ने रब दी रहमत उसदे फजलो करम दे नाल ऐलान करते रहांगे। अगर किसे मुरीद वेखना है अबू बकर सिद्दीक देखो अगर पीर देखना है तो बदरे मुनीर देखो। कोई चादर ही जाके ले आ सोनियो चादर भी कोई नहीं लभी चुप करके टुर पिया। सरकार फरमाना गल सुनो रा जी सोनियो कुरान पाक याद ही
یاد ہے جی سونے فلانی سورت نبی علیہ السلام نے نہیں فرمایا اللہ کی قسم پڑھ لو مولویوں تو پوچھ لو یہ نہیں آ کہ کنیاں صورتاں آپ ہی فلانی صورت فلانی صورت فلانی صورت پاک پیغمبر علیہ السلام عرض کر رہے ہیں ابھی صورت یاد ہے ابھی صورت یاد ہے ابھی صورت یاد ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میں تیرا نکاح دے نال کر دیتا قرآن حق میرے جیڑیاں تینوں یاد نے اینوں یاد کرا دیں ایڈی عزت والا قرآن اور علماء کرام کو پوچھو اور قرآن والے کتنی عزت والے نے 8 سال دا بچہ 10 سال دا بچہ 12 سال دا بچہ مگر 60 سال دا بابا مگر 65 سال دا بزرگ مگر 70 سال دا چیئرمین 72 سال دا نمبردار مگر جاگیردار مگر سردار کھلوتا ہے 10 سال دا بچہ آگے کھلوتا ہے واہ قرآن میں تیری عزت تو صدقے واہ مدینے والے میں تیرے مسلے دی شان تو صدقے اور میرے پاک پیغمبر علیہ السلام ایک موقع تے صحابہ زیادہ تعداد سن شہید ہونے والے جگہ دفن لی تھوڑی فرمایا 3 ایک قبر دے وچ دفن کرو مگر سب تو اگے قبلہ رخ اونوں رکھنا جنوں قرآن زیادہ یاد ایڈی برکت والی کتاب ایڈی عظمت والی کتاب جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی بول دے نہیں بولو کی مسئلہ بول دے کیوں نہیں واٹ از پرابلم کیوں نہیں بول دے جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی قرآن مقدس کو سینے سے لگائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی جب امت مسلمہ ساری اذان سن کے مسجدوں میں آئے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی کئیوں نوں اور کوئی بہانا نہیں لگ اوے آ نماز پڑھی مولوی جی کپڑے نہیں ٹھیک مولوی نے صابن دا کارخانہ پائے کپڑے نہیں صحیح نیت تیری صحیح نہیں کپڑیاں نو بدنام نہ کر نہ شلوار نو بدنام کر نہ کرتے نو بدنام کر نہ جناب تو اپنی پگڑی نو بدنام کر خدا دا واسطے ہی ایہو جیاں گلاں چھڑ دے آسمان تو آواز آوندی ہے تو ساڈا عبادت گزار بن کے وکھا دے اسی تینوں عزت دار بھی بنا دیاں گے جنت دا حقدار بھی بنا دے خدا دی قسم میں اتنا خوش ہوں سعودی عرب جائید ہے سعودی عرب سعودی عرب جائید ہے سعودی عرب جائید اور سعودی عرب ویکھیا کی ہے سارے افسر نمازی سارے ایک جماعت ہو گئی ہے سلام پھر گیا سپاہی آ گیا جناب شرطہ آ گیا انہیں جناب کلے نے نماز نہیں دیتی ہے کلے نے آکھو سبحان اللہ میرے مصطفیٰ علیہ السلام دا فرمان ہے فرمایا کائنات دا رب جیڑا ہے اس چروائے دے اتے بڑا تعجب کردا ہے کی مطلب بڑا خوش ہوندا ہے جیڑا بکریاں چرا رہے پہاڑاں دے اندر اور نماز دا ٹائم ہو گیا ہے کلہ ہی اذان کہہ دیندا ہے کلہ تکبیر کہہ کے کلہ ہی امام بن جاندا ہے آسمان والا فرشتیاں نو کہندا ہے رب العالمین فرماندے نے ویکھو میرا بندہ کلہ ہی اذان کہہ کے کلہ ہی امام بن گیا ہے یہ میرے کولوں ڈردیاں ہویا انہیں سارا کم کیتا کہ میرا رب راضی ہو جائے آسمان والا کہندا فرشتیو گواہ بن جاؤ میں انہوں معاف بھی کر دیتا ہے تو میں انہوں جنتی بھی بنا دیتا ہے وہ تو ہیں جو اللہ اکبر کہہ گئے امام بن کے تے وخا آسمان تو آواز ہوندی ہے سن میں تیری عزت نہیں بڑھائی ہے شان نہیں بڑھائی عظمت نہیں بڑھائی ہے مقام نہیں بڑھا اور تیری چودر نہیں بڑھائی اور میں تیرا ٹور نہ بنایا ہے کہ تو کلہ امام بن کے کھلو جا میں تیرے مگر فرشتیاں نو مقتدی بنا کے کھلار دیاں گا تو کدی ساڈا بن کے تے وخا فرشتے مگر اللہ کھلار دے یہ جنہاں قبر وچ آنا ہے نا انہاں بڑے پیار نال تواڈے نال گل کرنی ہے مگر تسی کو نہ کہنا اٹھ ہوئے اتنے نیندرا پوریاں کرنا اٹھ نہ
جرات ہے بڑا انہاں دی ملائکہ دی نوریاں دی جرات ہے آ کے اچھی ساہ بھی لین قبر انہاں ہوندیا کہنا ستے آہو ستے ہیں کی گل خیر جے آج کوئی دو تین گلاں کرنی ہیں کی گل ہے دسو مر ربو کا ربی اللہ من نبیوں کا نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ما دینوں کا دینی الاسلام اسی چلنے ہیں کرو آرام نبی علیہ السلام دے غلام دا ٹور خدا دی قسم سرکار دے غلام دا ٹور ہی اللہ نے نہ بڑھا اس واسطے تو مولوی صاحب خدا دا بندے کھچ کے لے جا باہر تو جڑا اتھے ٹریکٹر نو سٹارٹ کرانا ہے کیسا سما بنیا گوبندگڑھ والیو میں لمبی تقریر نہیں کرنا چاہتا سنو دھیان نال میں دوستو چند باتاں کرنا چاہنا سنو عزت وقار رب نے دین دے اندر کتنی عزت بنائی ہے سنو قرآن پاک رب کائنات نے میرے مصطفیٰ علیہ السلام دے بارے فرمایا انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وَتُوَكِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا میرے مصطفیٰ علیہ السلام دی عزت کرے آجے میرے پیغمبر علیہ السلام دا احترام کرے آجے میرے مصطفیٰ دی توقیر کرے آجے میرے سونے نبی دی عزت کرے آجے تسی عزت کر کے وخا دیو اسی تو انہوں عزت والا بنا کے وخا دیاں گے